وارث حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلوات علیہ وعلا بیہ فی حضی ساعت وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیا وحافظا وقاعدا ونصرا ودلیلا وَعَيْنًا حَتَّى تُسْكِنُهُ وَرْزَقَ طَوًّا وَتُمَتِّعُهُ فِيهَا طَوِيلًا اللہم صلی علی محمد وعلی محمد یا مولتی یا سیدت وغیثینی یا رحمانو یا رحیم بے حق بسم اللہ الرحمن الرحیم مالک اللہ عظیم عبادت قبول فرما، حاضرین مجلس دے گناہ معاف فرما، بانیان مجالس دے خاندان دے جتنے مرحومین ٹرگن میرے پیارے بھائی دے والد والدہ زوار غلام قادر منجوٹھا، ملک غلام حیدر انہاں دی اہلیہ ملک رمضان منجوٹھا، ملک حاجی منجوٹھا، نانی نانا ملک زوار حسین منجوٹھا، ملک امیر حسین، ملک اللہ بخش، ملک فرید حسین، والدہ ملک خضر عباس منجوٹھا دے مالک اللہ ای ذکر پاک دے صدقے انہاں دے درجات بلند فرما، مالک اللہ بانیان مجالس دے مال رزق عزت اولاد اضافہ فرما، بیمار مومنین نو صحت عطا فرما، بے اولاد زدارانو حیاتی علیہ ماتمی بیٹے عطا فرما، آمین ضرور رکھی کرو۔ چند مندہ ملک جی باو جی آمین رکھیے، چند مندہ سر علیہ چند زدار پریشان ہو گئے، یاد رکھے محمود کوٹلے و حریت اسلام دا باروان تاجدار فرمیندے جدوں کوئی سنے منن والا آزادار اس مقام تے تشریف لے آوے جس جگہ تے میرے دادے حسین دا ذکر تھیندے میں وارث حجت خدا بقیت اللہ سے انتظار وچ ہونا کہ علی ولی اللہ پڑھن والا کچھ منگے تے میں بارواں عطا کرا، آمین ضرور رکھی کرو۔ اج کسے واسطے آکھو گے تو کوئی تھوڑے واسطے بھی آکھے گا۔ مالک اللہ پارا چنار دے مظلوم شہداء دے درجات بلند فرما، پارا چنار دے مومنین دی محافظت فرما، حاضرین مجلس نو چوڑن دا زوار بنا، زیارات مقدسہ دی حفاظت فرما، بے روزگارانو وسیع روزگار عطا فرما، اس نازک دور وچ ہر عزادار دی دھی بہن دے نیک نصیب بنا، بے گھر مومنین نو گھر عطا فرما، پریشان عزاداران دیاں پریشانیاں دور فرما، بے جرم قیدیاں نو جلد رہائی عطا فرما، ہر عزادار ماتمین دے دل دی ہک صدا ہے سڈے وارث حجت خدا بقیت اللہ دا ظہور جلد فرما، ساریاں دعائیں دی قبولیت واسطے مل کے اچھی آواز نال صلوات پڑھو۔ کوئی لمبی چوڑی گفتگو نہیں، میرے پیارے بھائی دا حکم ہی وعدہ وفا ہوگی، اچھے رن دی زیارت ہوگی۔ میں اکثر ہر وقت ممبر تے عرض کردہ رہنا خان جی کہ میں ذاکر بن کے حاضر نہیں ہویا، محمود کوٹلے ہو میں انہاں دا ذاکر کی میں ہو سکتا جنہاں دا خود خدا ذاکر ہے۔ میں ایک طالب علم دی حیثیت جتنی دیر پڑھنے انج پڑھنے جی میں نمازی نماز پڑھ دے 7 دسمبر انشاءاللہ بھائی محمد علی کو حاضری ہو سی۔ اللہ نے انسان نو خلق کرن دے بعد اس دنیا تے بھیجے، دنیا تے بھیجن دے بعد پھر اللہ نے انسان نو عقل عطا کیتے، میں بغیر کسی انتظار دے مجلس پاک شروع کر رہی ہے۔ عقل عطا کرن دے بعد پھر اللہ نے انسان نو شعور عطا کیتے، جدا اللہ نے انسان نو شعور عطا کیتے وقت اللہ نے انسان نو خود مختار بنائے۔ محمود کوٹلیا تیری دعا دعا توجہ دی قسم ہے، جدو انسان کو صحیح
اللہ نے خود مختار بنائے وت انسان دی زندگی دے دو مقصد ہیں، حصول علم یا عبادت خدا۔ میدان بدر دے قریب دو پہاڑاں دے درمیان وچ ایک بستی ہے، جس بستی دا نام ہے بستی صفرا۔ اس بستی صفرا دے وچ قبیلہ بنی غفار دے چاند لوگ آباد ہیں۔ آؤ بسم اللہ سے صلوات پڑھو اونچی آواز نہ۔ آؤ نبی اجازت ہے نا میرے اس طالب راہ پیارے بھائی آؤ نباس لگا صاحب پہنچ گئے۔ چلو ہن تھوڑی توجہ ہو جاوے تو بزرگاں دی اولاد دی موجودگی دے وچ میں ایک جملہ عرض کرنا چاہتا سے۔ اس قبیلہ بنی غفار دا آؤ بسم اللہ سے بسم اللہ بابا۔ توجہ ہے نا صحیح۔ اس قبیلہ بنی غفار دا ایک شخص ہے جس دا نام ہے جندب بن جنادہ۔ اس اپنی زندگی دے وچ دو کام کیتے، عبادت خدا کیتی ہے یا علم حاصل کیتے۔ میرے شیعہ سنی بھائیو چلو جنہوں کو جن تک سمجھ نہیں جڑا تاریخ سن کے بولن دا دی ہن تھوڑی توجہ ہوئے تو میں اگلا جملہ مکمل کرنا چاہنا۔ اللہ نے محمد مصطفیٰ تو پہلے ترائے نبیاں تے ترائے کتاباں نازل کیتی ہن، زمبور، تورات، انجیل۔ اے جندب اللہ دیاں ترائے کتاباں دا حافظ بھی آئی۔ بندہ نہ بولے سی محمود کو ڈالیا بندے دا عقیدہ ہی سطر تے بولے سی۔ انہ ترائے کتاباں دے اندر اللہ دے آخری نبی دیاں چاند نشانیاں پڑھن دے بعد جدہ بھی عبادت خدا کریا ہکا دعا منگ دہا، مالک اتنے تک موت نہ دے میں جتنے تک تیرے آخری نبی دی میں زیارت نہ کرا۔ اے حد کسے دے کے محتاج نہ سارے بولے صحیح۔ میرے شیعہ سنی بھائیو سمجھتا رہی ہے نہ صحیح۔ وقت گزردہ رہیا پچھلے صحبان دو وقت گزردہ رہیا دعا منگدہ رہیا بحکم خدا نبی پاک نے 40 سال بعد اللہ دے آخری نبی ہومن دا اعلان کیتا ہے۔ چلو لائیو چل رہی ہے، ذاکر مولوی ممبر تو نہیں لاندا فتوہ پہلے لگ جاندے، میں اور سمجھا کے جملہ مکمل کراں۔ چند نا اہل لوگ کم عقل لوگ بیٹھکاں تے دیراں تے دکاناں تے گل کر دیں کہ توبہ نعوذ باللہ نبی بنے بھی 40 سال بعد نہیں میرا ویر جس محمد تے ایمان کھن کے ہیں میں ایمان نال ممبر حسین تے کھڑو کے تینوں ڈسنا چاہنا ہون من یا نہ من تیرے مقدر دی بات ہے۔ اسے آمنہ دے لال دا فرمان ہے کنت نبیًا و آدم و بین المائے وطین، میں محمد اس وقت نبی ہم جدہ آدم مٹی اور پانی دے درمیانی چاہا۔ جڑا تاریخ سن کے بولن دا دیو بندہ زبان حلاوے بھیجن زندگی اندراز ہوئے بزرگو تو حق ادا کہ میرے شیعہ سنی بھائیو بحکم خدا نبی پاک نے اللہ دے آخری نبی ہون دا 40 سال بعد اعلان کیتے۔ ایو اعلان مکہ چ پھیلے، مکہ تو پھیلدا پورے عرب چ پھیلے۔ ایو اعلان پھیلدا محمود کو ٹالیا جندب دے کنہ تک پہنچے۔ جندب اپنی بستی صفرا چو مکہ دو سفر شروع کیتے۔ میدان بدر جی کوئی ہائی صاحبان بیٹھے گواہی دے سی، میدان بدر چو کم از کم مکہ 350-350 کلومیٹر دا صحیح سفر ہے۔ سفر کردہ جدو مکہ شہر ہی پہنچے پہلا دی مکہ دی گلیاں جندب پھر دریے، ملاقات نہیں ہوئی، دوسرا دی پھر دریے، ملاقات نہیں ہوئی، کہیں تو پوچھیا نہیں، 6 دن ہو گئے ملاقات نہیں ہوئی۔ نہ پوچھن دی وجہ قبلہ نجم الحسن قراروی اپنی کتاب الغفاری دے وچ لکھ دیں 3 وجوہات ہیں
تے کو چوپ تے نازے میں کو نجف دے والدی عطا تے نازے محمود کو ٹلیا بھائی جان بزرگو گنگئی بولے سن تھوڑی دھرتی تے زبان رکھ دیئے کیڑیاں ترے وجوہات ہیں پہلی وجہ اے ہے عیسیٰ جس آخری نبی ہومن دے اعلان کیتے او مرد ہے مستور تا ہے کوئی نہ جیڑا بندہ حاضر بیٹھے بھیجنو بندہ زبان ہلاوے مکہ کوئی وڈا شہر نہیں چھوٹی جی آبادی ہے تیسری وجہ اے ہے نہ پوچھن دی جدوں بھی وہ گھر تو بہرا سی اس دا پیدل چلنا دسے سی جو اللہ دا آخری نبی پی آندے محمود کوٹا لیا کتنے بلے سین ملک جی تے بھیجن کتنے باو جی ان سارا لے سین آدھے ستوان دی نہیں میں ٹرا میں چشمے زمزم تے آکے پانی بیٹھا پیندہ اچانک میری نگاہ پئیے میں ویکھے انہوں مسلح ابراہیم تے شمس نبوت تلو ہویا ہے جیڑا بندہ حاضر بیٹھے بندہ زبان ہلاوے سے یا بلا فصل کمر امامت علی امیر المومنین موجود ہیں آدھے اجا میں ویکھ رہے ہم یا 6 مکہ دے کافر بھیجن قریب ہیں ان جنگل دے اشارہ کر کے دن اے محمد اسا سنے تسی نبی ہومن دا دعویٰ کیتے آمنہ دلال مسکرا کے پیدن او مکہ دے کافرو یاد رکھو انا خاتم النبیین میں محمد نے آخری نبی ہومن دا اعلان کیتے جیڑا بندہ حاضر بیٹھے سی جنہ ذکر علی پاسے دیانے وہ بندہ چپ نہ رس آدھن جی تسا اللہ دے آخری نبی ہومن دا اعلان کیتے جتنے بھی اللہ نے کائنات اچ نبی بھیجن وہ اپنے نال کوئی نہ کوئی معجزہ لے کے ہے تسا معجزہ کیڑا لے کے آئے ہو جنہ سیر حلے میں ہور آسان کر دے وہاں کئی نبی جیڑے اللہ نے کائناتی نبی تبلیغ کیتے بھیجن کئی نبی لوہے کو موم کر دینے کئی نبی مردہ نو زندہ کر دیں کئی نبی اپنا آساس ہٹے دیں تے اجدہا بن جاندے تسا معجزہ کیڑا لے کے آئے ہو جیڑا بندہ دے میں ساری زندگی مجلسی چاہیاں ذاکر مولوی نال نہیں بولا بندہ ہون تو مجمع سار چاہوے نوکر دے پاسے ویکے آدن تسا معجزہ کیڑا لے کے آئے ہو نبی مسکرا کے پیدن او مکہ دے کافرو معجزہ فرش دا دکھاواں یا چان فرش تے لے کے آواں جندے دلی چ نبی دی محبت ہے بندہ زبان ہلاوے سے توجہ ہے نا صحیح سارے سے بند آدم تو سن چاند زمین تے لے کے نہ آؤ تو صحیح نہیں کرو مکہ دی زمین دے چاند ذرے چاہو سجے ہاتھی ہتھیلی تے رکھو اے ذرے تو بول کے تھوڑے آخری نبی ہومن دی گواہی چڑے میں اسا من ویسو انہاں دے ذہن ہی صحیح اے ہے ملک جی کہ بلیندی او چیزیں جڑی زبان رکھ دی ہوئے جندہ بعد میں چشم زمزم تے بیٹھا میں ویکھ رہے ہم نبی پاک نے اپنے داد ابراہیم دی مکہ دی آباد کردہ سرزمین دے چند ذرے چھے ان ذرے چاہ کے سجے ہاتھی ہتھیلی تے رکھے سمجھدار رہی ہے نہ صحیح نبی ذران دے پاسے ویک کے پیدے او میرے داد ابراہیم دی مکہ دی آباد کردہ سرزمین دے ذرے آج تو سن ذرہ کھولوں اے مکہ دے چاند کافر میں محمد دے آخری نبی ہومن دی گواہی پہ منگ دین بس نبی دی گل مکیے جندہ بعد ذرہ ذرہ چواز آئی اشہد ان محمد رسول اللہ جندب دوڑ دو ہویا نبی دے قدمہ تے ہاتھ رکھ کیا دے آقا جس منزل دی تلاشی چاہم او منزل میں نو مل گئی ہے میں نو کلمہ پڑھاؤ جہندہ دھیان میرے پاسے دے تھا میں جو بیٹھے ہو بندہ چپ نہ راسی نبی پاک نے کلمہ پڑھے آدھے نام آدھے جندب قبیلے بنی غفار دے رہن والا اچھا جندب یاد رکھ لے جیڑھا بندہ میں محمد دی محبت لے کے اس دروازے تے آئے میں محمد اپنی محبت چکو بھیجن کچھ نہ کچھ عطا ضرور کردہ آج تو کچھ عرصہ پہلے ایران دے شہر شیراز دے قریب دیہات دا ایک وزدہ ایک تیرا بھیرا آئے جندہ نا ہائی روز با او میں محمد دی محبت لے کے دروازے سیدات بہ کے داڑھی نال جھاڑو دے کے میں محمد دی محبت جہاں کمر صدی نہیں کی تھی یا میں محمد عطا کرن تے مجبور ہو گیا میں محمد نو آکھنا پہ گے آج دے بعد تو روز وا نہیں آج دے بعد تو سلیمان میں محمد دی آلی چوئے
جے جندب تمہیں محمد دی محبت لے کے اس دروازے تے ہیں، میں محمد اپنی محبت ہی تینوں عطا کرنا چاہنا، ادنوں منی میرے قریبہ نبی دے قریب محمود کو ٹلیا۔ کتنے بلے سن ملک جی تے تھوڑے مجمع کتنے بھیجن سارا لے سن، نبی پیشانی چم کے مسکرا کے پیدن یاد رکھ لے، آج دے بعد تیرا نا جندب نہیں، آج دے بعد میں محمد تیرا نا ابو ذر بھی رکھ دا۔ توجہ ہے نا صحیح، نام ابو ذر رکھا گیا، مدینے علیہ سیدان دی نوکری دے وچ بڑا سونا ابو ذر دا وقت پیا گزر دے۔ آخری بات جمعہ دنی مسجد نبوی وقت صبح نبی پاک ممبر تے بیٹھے، ابو ذر نبی پاک دی زیارت کر کے مسجد تو بہر پہ نکل دہا سے، توجہ ہے نا سے، ابو ذر مسجد دے بہر پہ نکل دہا، جیڑا تاریخ سن کے بولن دا دی انو جبریل دیہا قلبی دی شکل اچ مسجد دے اندر داخل ہو رہا، توڑا قصور نہیں تو سجے کھبے دیکھ سو، میں باساں تا میرے بعد کوئی پڑھ سی تو ساؤن دیکھو میرے بار بار ذاکر رکھے نا میرے اڑے کوئی چنگی گل نہیں ہوندی، کیونکہ بندہ اتنی محنت کی تھی کھڑا انہوں تو چپ نہیں آمنی یہ تعالیٰ سے، کیونکہ پڑھنا وجہ میں ہے، میرے بعد ہی پڑھ سنا جنہ پڑھنا، میرے شیعہ سنی بھائیو میں اتنی محنت کی تھی کھڑا تیرے واسطے کی تھی کھڑا، بانی اتنا اہتمام کیتے تھوڑے سنن واسطے کیتے، انہوں دی سال دی حضرت میں تا ہاتھ لا کے ممبر تے لگا جاوا، لیکن نہیں تیری محبت واسطے اتنا پڑھ رہا، بندے پریشان ہو گئے بھیجن مجمع کے اے دیہا قلبی دی شکل جبریل کیوں ہے؟ اے کون ہے دیہا قلبی؟ جنگ بدر دی فتح دے بعد ان دیہا قلبی اسلام قبول کیتے، اے اتنا سونا روایت دے لفظ ان کے نبی پاک ان دے چہرے دے عاشق ہیں، جدوں بھی نبی پاک کا بادشاہ نو اسلام دی دعوت کیتے خط لکھے نہ صحیح، خط لکھ کے دیہا قلبی دے ہاتھ رکھے نا فلاں بادشاہ نو میں محمد مصطفیٰ اسلام دی دعوت کی تے خط لکھ رہے ہیں وان کے دے میں محمد دا خط، جیڑا ساری زندگی نہیں بولا نا وہ بندہ ان سار چاہوے نوکر دے پاسے وے کہ خط لے کے محمود کو ٹلیا، کہیں بادشاہ دے دربار بزرگو دیہا قلبی بھیجن جنہ پہلا قدم رکھیا، تاخت باہن علی دی نگاہ ملک جی چاچا جی دیہا قلبی دے چہرے تے پویا، خط گھنن تو پہلے بادشاہ اپنے آپنو اتنا آدھا جیندہ نوکر اتنا سونے، اللہ جانے وہ سردار کیڑا سونا ہو سی ہے، جیڑا بندہ حاضر بیٹھے ہو بندہ زبان حلا ویسے۔ پھر اللہ نے جبریل نو بھیجن حکم دیتا، جبریل جدہ بھی انسانی شکلچ میرے حبیب محمد مصطفیٰ نو ملن گیا کر، دیہا قلبی دی شکلچ گیا کر، انہوں دیہا قلبی دی شکل جبریل اندر داخل ہے، ابو ذر گل بھولتا نہیں گئی نہ صحیح، ابو ذر پہ نکل دہا بہ ہے، ایویں آکے نہ سامنے جبریل بہ گئے، وہ کیا دے آقا اے جڑا مرد مومن مسجد تو بہر پہ ویندہ ہا، اے چہرے تو ڈاڑھی تو مومن معلوم تھیندہ ہے، آدھے آقا اس مرد مومن دی پیشانی سجدان دی گواہ ہے، بولے سی او جندے دلی چوڑن دی محبت، آدھے آقا اس مرد مومن دی پیشانی وچ میرے استاد علی دی بلایت دا نور نظر بھی آندہ ہے، اے مرد مومن ہے کون؟ میرے آقا مسکرا کے پیدن جبریل تین نہیں پہچانا، اے میں محمد دا ابو ذر ہے، آدھے آقا ابو ذر ایہوئے، نبی پاک فرمائیں جبریل کیا تم بھی ابو ذر دے نا تو واقف ہیں؟ آدھے آقا ہک میں نہیں واقف، عرش دے سارے ملائکہ واقف ہیں، مت کوئی کانڈ پیچھوات فتوہ لا دے وے اور سمجھا کیا کہا، نبی پاک پہ فرمائیں جبریل ملائکہ تا اللہ دے عامر بھی سہیں پہبند ہن چاچا جی، تساں عرش دے سارے ملائکہ ابو ذر دے نا تو کی میں واقف ہی وے؟ جبریل آدھے آقا نماز عشاء دے بعد جیڑی ابو ذر دعا منگ دے نا، او دعا کوئی چوڑن دے خالق کو ایڈی پسند آئیے، چوڑن دے خالق فرمائندہ کائناتی جیڑھا مومن میں چوڑن دے خالق تو کچھ منگنا چاہندے، اوہا دعا پڑھ کے منگے جیڑی ابو ذر پڑھ کے منگ دے، میں چوڑن دے خالق اس مومن کو کڑائیں خالی نہ حوالیندا۔ اتھائیں میرے اٹھمیں آقا امام علی رضا علیہ السلام دا فرمان ہے، امام دی عظمت سارے مجمع صلوات پڑھے،
صلی علی محمد و آل محمد۔ میرے 8ویں آقا پہ فرمائیں سارے حبدارو یاد رکھے جس گھر وچ دعائے ابو ذر پڑھی ونجے پورے شہر کو اگ لگ سکتی ہے، اس گھر نو اگ نہیں لگ سکتی۔ جس گھر وچ دعائے ابو ذر ٹنگی ہوئی ہوئے لٹکی ہوئی ہوئے اس گھر تے کدیں جنات حملہ نہیں کر سکتی، او گھر جنات دے حملہ تو محفوظ رہندے۔ اسے علی ولی اللہ دی خاطر رل گئی یعنی علی دی شریف دیوں یہ شام ہے جڑی علی دی اندھیوں کو کھا گئی ہے۔ لب فضائل و من فضائل تیری میری مرضی مصائب اس بیوی دی اثرت ہے جڑی پردے دے اندر تشریف فرمائے۔ مصائب منت نہیں، مصائب تیرے دل دے درد دا نائے۔ جتنے شام دے زار بیٹھن آج 4 سفر ہے، آج علی دی دھی دی دوجھی پیشی ہے۔ میں کو ممبر دی عزت دی قسم ہے، میں پتھرچ نہیں میں غیرت مندچ پڑھ رہے ہیں۔ سبحان اللہ بابا، میں نوکر بابا لکھوری آکھا جڑا جن تک ہے نہیں کر سگیا۔ جتنے شام دے زار بیٹھے نا بھائی جن میری گواہی دے سن جڑے نہیں گئے جو نوکر سے لکھوری آکھا زوار سے جڑے نہیں گئے جھولی چاک کے دعا کر رہے ہیں اللہ اتنے تک موت نہ دے وی جتنے تک بھین بھیرا دی نگری نہ ویکھیں۔ اللہ تو انہوں شام لائے جاوے جڑے شام دے زہر بیٹھن چچا جی انہوں دا ہونے زین پہنچ جاسی۔ شام دے ویچ جو تخت موجود ہے جڑا زمین کو 17 پوڑیوں اچھے اس دے نا بھائی جن چوگردو ملک جی سفید رنگ دی 1.5-2 فٹ دی دیوار آئی ہوئی ہے۔ اے تخت بیٹھے یزید سامنے کھڑین تطہیر دی انوارے سینی یار کیوں شرما کے بیٹھا روندے جوانوں کروندے روپوں میں تو 40 سال رت روندے۔ میں مسائبی میں پڑھ سنجی میں نمازی نماز پڑھ دے اے تخت بے کے نا 3 کام کر رہے ہیں۔ سہیں کیڑے 3 کام بیٹھا کر دے۔ پہلا کام ایک کمینہ شراب بیٹھا پین دے، سارے بے شمار دی لعنت کرو۔ دوسرا ایک کمینہ شطرنج کھیل رہے ہے۔ تیسرا اس دے ہواری مذاق کر دیں تے ایک کہہ کے مار کے سہیں حسدہ بیٹھے ہس کے نا میں نے معافی دیوے میں نے نہیں پتہ کتے سید بیٹھے او جھاڑ سیسی جتھا کوئی سید ازادار ماتمی بیٹھا ہو سی تے اچھے آواز نال بیٹھا دے میں باغی مرایا ہے تھوڑی ہے نکلیے نا زوار صاحب جدوں تیسرے دفعہ کسنا میں باغی مرایا ہے اے میری سین آلیہ دے سجے پاسے کانڈ پیچھے یحییٰ نبی دی مزار ہے آج بھی مزار دربار اچ موجود ہے آج پکی مزار ہے اس ویلے کچی مزار ہے جدو تیسرے دفعہ کسنا میں باغی مرایا ہے جی میں جو ملک زنجبار بی بی دی کانڈ تے میری سین آلیہ زخمی پیشانی رکھی کھڑی ہے نا ملک جی کانڈ تو زخمی متھا چاہ کے باب علی دے لہجے چ بول کیا دی او کمینہ بکواس نہ کر ہون باغی سدئی وات نہ سدے آنکھیں تو میں یحییٰ نبی کو حکم دیواں میرے حسین بھیرا دی صداقت دی گواہی دیوے تھوڑی ہے نکلیے بھلا ہوئے جنہوں کی ستر تے ہے کیتیے مولا سجاد فرمیندن یحییٰ نبی دی قبر ایران تک حلیے حل دی قبر آقا سجاد ڈٹھیے کڑیاں توق زنجیر کھونج کے نا پھوپی دے کول آکیا دے اماں نبیوں کو تکلیف نہ دے میں سجاد جو جیندہ مرحبا مرحبا سبحان اللہ نوکرہ سے لکھوری اکھا سارے شامل ہو ہر اک شامل ہو بھی تھیں 2 وین کر کے اپنے بھیراواں بزرگاں دے حوالے ممبر کر دے وہاں تھوڑی لڑ دی ہائندی قسم ہے چاچا جی اے تخت دے بہ کے دربار علی پاسے ویکھ رہے آ ایک میری سینی کیڑے رنگیچ کھڑی ہیں ہو سکتے کوئی اہل سنت بھائی آیا بیٹھا ہوئے کچھ سمجھ نہ آئی ہوئے چلو جملہ سمجھا کے پڑھا اگے کھڑی ہے ملکہ زنجبار ملکہ زنجبار بی بی دے کن پیچھے کھڑی ہیں علی دیاں 3 دھیاں یار کیوں شرما کے بیٹھا روندے ہے کر دے ہوئے علی دیاں دھیاں دے کن پیچھے کھڑی ہے علی اصغر دی اماں علی اصغر دی اماں دے کن پیچھے کھڑی ہے علی اکبر دی ماں کیوں شرما کے بیٹھا روندے علی اکبر دی ماں دے کن پیچھے کھڑی ہے لبابہ بنت عبداللہ نال کھڑے نے ہی کر رسی پیو تے پتر قید
شاید تو امیر بن کے سندا بیٹھے یا تے کو سمجھا نہیں سکیا جتنے چھوٹی اولاد دے پیو بیٹھے ہو پیو تے پترن دے درمیان وچ خاندی کھڑی ہے حسین دی 4 سالاں دی زخمی دھی کسے لے سجا پیر چاہندی ہے کسے لے کھبا پیر چاہندی ہے بھیرا دی رات واندی وے کیا دی سجاد ظالم تو پوچھے میں تھک پیا مرحبا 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 اے ہن رنے جی میں چاہندا ہوں میرے شیعہ سنی بھائیو جدوں دربار دی حالت یزید ویکھیے نا اے آدھے جلدی کرو حسین دا سر سانگ تو لاہو سانگ تو لتے اشارہ سمجھے این سونے دے تاشتی چ رکھے اتے ریشم دا رومال اے 17 پوڑیاں تخت ہی نا اچھا سہی تلوں گنو 13ویں پوڑی اتو گنو 4تھی پوڑی تے بھین ڈے تھی پئی ہائی این بڑے آرام نال سر رکھے آئے میں پڑھے آئے تین چپ کر کے سنے سر رکھیں دا ہر کہیں ڈٹھے جی میں ترائے علی دیاں دھیاں ڈٹھے نا این میں جوانی مانے کسے نہیں سہی ویکھیا این کمینے دے میں رکی واسطے گیا میں دنشالہ میں پڑھ گنا روایت تو سن گنو لوگ ادن ذاکر ممبر تے کھڑو کے سخت پڑھ دیں تھوڑے ڈر کھولو روایت تے ادب وچ پڑھو نا وقت ہے ضرور کرے ان دے ہاتھ خزران دی چھڑی ہے جیڑا چھڑی والا پاسا ان دے ہاتھ چا اتے سونے دی مٹھ لگی ہوئی ہے جیڑا چھڑی دا تلواں پاسا اتے لوہے دا چھوٹا جے نیزہ بنا ہویا ہا میں بزرگان دے رنگ وچ روایت پڑھنی ہے جو تے سن گی تا کوئی خالی نہ راسی بھین آلیہ دے دی پئی ہائی محمود کوٹا لیا ملک جی چھڑی دے نال تشت رومال ہٹائے رومال ہٹا کے حسین دے تلویں لب تے چھڑی نال پیار شروع کیتے میں پیار پڑھے تے ہے کر کے کنا چپ کر کے سنے میں ایو لفظ سیال کوٹا کھیا ہی کاظمی سید موت ماتم کر کے دے غلام عباس میں اکھا نہ روایت پڑھیے پردہ نہ پا مت کہیں اہل سنت کو سمجھ نہ آئی ہوئے میں اکھا نہ روایت پڑھیے حسین دے لباں تے چھڑی لیندہ نہیں چھڑی مریندہ بیٹھا چھڑی مار کے آدھا ہون غازی بلا جدو 3 دفعہ چھڑی لائیے نا ماتمیو فضا سین کمر صدی کر کے آدھی او کمینہ انہا لباں تے چھڑی ہون ماری وات نہ مارے انہا لباں نو محمد چمدہ ہا مرحبا مرحبا سبحان اللہ انہا لباں نو بطول بوسے دین دی ہے اللہ درجات بلند فرماوے مولانا غلام حیدر کلو مرحوم دے جندہ لفظ ہوئے میں نہ ضرور چہنا ذاکری فن نہیں ہے بھین برادی عطائے او پڑھ دے راندن جدن دربار بھیجن 9 گھنٹے گزرن چاچا جی 9 گھنٹان دے دوران ہر مستور قدم بدلائے کیمیں بدلائے کسے سجا چاہے تک خبر رکھے کسے سجا زمین تے رکھے تک خبر چاہے او پڑھ دے راندے نہیں 70 تے امتی نہ روے دکھ نہ لگ سی او جھاڑ سے سی جیتا کوئی سید ازادار ماتمی بیٹھا ہو سی او پڑھ دے راندن میرے کروڑا سلام فضا سین دی عزت تے عظمت کو محمود کوٹا لیا جائیں 9 گھنٹان دے دوران نہ سجا پیر زمین تو چاہے یار کیوں شرما کے بیٹھے ڈھوندے ہو نہ کھبا پیر بزرگو چاہے ماتمی ازادارو جڑا 9 گھنٹہ گزرے نہ سہی اس ویلے دائی دی کان تو عالیہ سین زخمی پیشانی چاہیے تے عالیہ سین رو کے پیا دی اماں تھک پائے ہو سو ہون تو پیر بدلا چاہ تو آدھی آئے نکلیے دائی پیچھا مون کر کے آدھی عالیہ تھک ضرور پیا تیری غربت دی قسم ہے جس ویلے میں پیر چاوان دی کوشش کریں دیا نا تیرے حسین بھیرا دی میں کو وسیعت یاد آوے دیا روانہ لیا تیری ہے نکلی عالیہ رو کیا دیا من کیڑی وسیعت دیا دیا عالیہ دا محرم دا دی اکبر دی موت دا موقع حسین جدن تسا بہنن دا آخری سلام کر کے خیامی چو میدان دا جا رہے آنا تیسری کنات کو لا کے تیرے زخمی بھیرا زخمی مرتجیز دی سجے ہاتھ نال گھوڑے دی واگ موڑی ای میرے خیمے دے در تے آکے آکیس اماں زخمی لازے دا مہمان ہک وسیعت کرنا ہے عالیہ میں تیرے بھیرا دے زخمی پیر دی تلی تے بوسا دے کے آکا نوکر مر ونی کہڑی وسیعت تیرے بھیرا رو کے آکا ماں جے تک جیویں میری عالیہ دا پردہ بچاویں
تیری ہائے نکلی ہے کر لے ماتم تیرے مذہبی چ ماتم جائزے آلیا میں پیر چاون دی کوشش کر دیا سامنے تاشتی تیرے بھیرا دا سر تڑے پویندے اکھاں کھل ویندیاں کٹیاں رگاں چواز آندی اما میں زخمی دی وصیت بھول گئی ہے مرحبا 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 اس منظر دے بعد میری سین ملکہ زنجبار بی بی دربار سجے نگاہ کی تھی کھبے نگاہ کی تھی سارے جملے چھوڑی تے وین دے قریب آگئے زیادہ پڑ گیا تھوڑی محبت پڑا گئی راضی راونا بھیجا نزدارو سجے کھبے ویکھے سنا کرسیاں تے نگاہ پئیس وقت پچھا موں کر کے نا دائی اچھا وین کر کے دی آلیا آلیا اجازت دے میں ظالم دے درباری چ میں فضا پھر دیاں آلیا دی آواز پیان دی اما کیویں پھر دے آدھی آلیا سامنے سنہری کرسیاں دے میں کو بابے دری آیا نظر پیان دی آلیا رو کے آدھی اما بلا شالا کوئی کہندہ ہوئے حقال مار کے بیا دیا ماں بلا آج میرا غازی ہوئے آواز آندی اما میرے بھراوان دے مان موک گئن میں غریب بلاوے جناؤ کی صدر دے ہائے کی دیئے تھوڑا جیاں بھیجن میں کاسان کرے جیڑا زادار جن تک نہیں رو سکے محمود کو ڈالیا اجازت ملن دی دے رہی میں ان بردرانا چاچا جی فضا سین کمر صدی کی دیئے اکبر دے ماتمی اچھا وین کر کے بیا دی او کرسی نشینہ توڑے جو کوئی حبشی ہے توڑی ہائے نکلیے 4000 حبشی ملے جی تلوارہ لے کے بھیجن قریبین قدم ودا کے آدن کانے سانو شرابی دے درباری صدن آلی فضا دی آواز بیان دی حبشیو توڑا وطن کڑے آدن زنجبار توڑے بادشاہ دا کیانا ہے عاشق بو زندہ یا مر گئی ہے رو کے کھڑا دے ضعیفہ مدد ہو گئی ہے مر گئی ہے حکومت کون پیا کر دے حقل مار کے آدھے ضعیفہ ہوندی ہی کدی ہے جیندہ نام مونا اسداج بوایا دخت بلایا تھوڑا عرصہ حکومت کی دی ہے مردان دی کونسل بنا کے تخت و تاج ریت انہاں دے حوالے کی دے جنہ وینا نار بزرگ ملک جی تھوڑی دھرتی کو بھی آرے فضا رو کے بیا دیے او آپ کین گئی ہے رو کے کھڑا دے ضعیفہ کوئی مدینے دے سیاہ سدوین اساں سنے انہاں دی نوکر ونج بنی انہاں دے گھاری چی جھاڑو دے دیئے کیوں غریب دی غربت امیر بن کے سندہ بیٹھے رومن لیا اللہ گوایا دے اساں سنے انہاں دے گھاری چ برتن دھون دیئے انہاں دے گھاری چکیاں جلیں دیئے کوئی ایڈے لجبالی نساں سنے نبی دھی سدیندہ ڈرے علی بھین سدیندہ ڈرے حسن دے حسین ماوت سدیندے مرحبا مرحبا نوکران بھائی جان لاکھ واری آکھا سارے شامل ہو جی میں تھوڑی دھرتی دے وین کر کے روان دی ادائے فضا دی آواز بیان دی حبشیو اوہا میمونہ تھونن درباری جمل ونجے پہچان ویسو میں روکی مستے گیا انہاں بچوں کو سمجھ آ جاوے فضا سین دا اصل نام میمون ہے اوہا میمونہ تھونن درباری چ مل جاوے ملک جی پہچان ویسو حبشی تلوار نیامی جو کڑیے قدم ودا کیا دے قید نہ ہوئے آتے دا چڑ سر نہ ہوئے میں اسے گل دا بدلا گنا فضا دی آواز آن دیا کیڑی گل دا بدلا روک گڑا دے کجا شرابی دا دربار کجا سادی ملکہ دنا فضا دی آواز آن دیا حبشیوں نروا بادشاہ اجڑ ویندے رہ دینا شریفہ تے وقت آ جان دینا امیر غریب ہو ویندے رہ دینا
دور نہ کھڑو وہ پہچانو اوہا میمونہ میں حقل مار گیا دے سار جھکا میں تیرا سار کلم کردہ فضا دی آوازان دی حبشیوں میرا جرم کھڑے آدھے نہ مدینے آلے سیدان دی نوکری چھوڑے ناج رسیاں پاؤ کے شرابی دے درباری جامے فضا رو کے آدھی اکھا بند کرو میں کلینا درباری جیا لیا آئیو آئی کھڑی ہے کھیل اللہ بھر جا یا لالہین والو کھلے مرحبا مرحبا میں نوکرہ لکھوری اکھا سے سارے شامل ہو جتنے ہاتھ رکھ دے سار دے لے سار دماتوں کرو جی میں سفیر روم بیٹھا کرسی توٹھیا دے یزید تیتا کہ میں باقی مرائے ظالمات تیتا نبیان دے سلطان دا پتر مرائے میں داود نبی دی 17ویں پشتی جوان اجا تک لوگ احترامن میں دو کانڈ کر کے نہیں ڈر دے ازادارو سیدوں میں نو معافی دیوے اوکھے لفظاں تے آگیا سفیرہ تے ظالمائی غریب دا جرم کھیڑا کتا ہس گیا دے حسین نماز نہیں پڑھدا آلی حسین ماں بن کے بیٹھی ہے بابا علی بن کے اٹھی ہے آلی حسین رو رو کے کھڑی آدھی ہے متا تو سمجھے میں ماں باگو دربار وچو والو ویسا اے فداکت نہیں میرے ویر دخانے مار ویسا پچاڑا نہ دیسا جتنے روندے پیو ہاتھ رکھ دیو وہ سارے سار دمادا آلی حسین رو کے پیا دیئے ایواست پایا ہائیو ہاتھا رسیاں انہ لوگا دو من ویسا میرا باغی نہا اللہ